بابا جی سید وارث شاہ رحمت اللہ علیہ لکھدے نیں کہ سانوں بخش اللہ دے ناں میاں، ساتھوں بھلیا اے گناہ ہویا۔ کچا شیر پیتا بندہ سدا بھلا، دھروں آدم بھلنا راہ ہویا۔ آدم بھل کے کنک نوں کھا بیٹھا، کڈھ جنتوں حکم فنا ہویا۔ شیطان استاد فرشتیاں دا، بھلا سجدیوں کبر دے راہ۔